سلام پھرن دی دیر ہے بس سب تو پہلا اٹھ کے اے نہیں نسنا مسیتوں باہر جا کے پاویں گھنٹہ موبائل چلاندا رہے لیکن 20 منٹ بہ کے مسجد دے اندر درس سننا نصیب نہیں ہونا کہ اگے تراویاں کھلوتیاں نے اے پیچھے موبائل چلان دیا اگے تراویاں کھلوتیاں نے اے پیچھے جناب ٹولا بنیا تے گپاں مارن دیا تے دو دنیا جہان دے لطیفے تے ہانگرے مار دینے پا نہ انہاں نو مسجد دا حیا تے نہ انہاں نو قرآن دا حیا جیڑا بندہ امام دے نال عشاء دی نماز پڑھدا تراویاں پڑھدا وتر پڑھدا آپ فرماندے نے اللہ او دی ساری رات ہی عبادت دے اندر لکھ دے بسم اللہ الرحمن الرحیم نزلا من عند اللہ وما عند اللہ خیر للابرار کہ اج دے خطبہ جمعہ دا عنوان نیک لوگاں دی صفات نیک لوگاں نو قرآن نے صالحین بھی کیا اور ابرار بھی کیا اور انہاں دی شان اور عظمت قرآن نے بیان کی تھی پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کی تھی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے صالحین دے اندر شامل ہون دی بھرپور کوشش کی تھی اور سبق یہ دیتا کہ دنیا والے ہو پورے دین دا خلاصہ ہے وے نیک بنو تے نیکی پھیلاؤ نیک بنو تے نیکی پھیلاؤ نیک بننا بہت بڑی صفت ہے اللہ سانو سارے نو نیک بنا دے اے ایک ایسی صفت ہے کہ برے تو برا انسان بھی اس صفت دا اقرار کردا خود برائیاں کرنے والا خود اللہ دیا نافرمانیاں کرنے والا صرف گناہ ہی نہیں بلکہ کبیرہ گناہ کرنے والا وہ بھی اس بات دا اعتراف کردا ہے کہ نیکی جئی شے کوئی نہیں تے نیک بندے ورگا بندہ کوئی نہیں یہ کوئی وجہ کہ جدو کوئی اپنی بیٹی دا رشتہ تلاش کردا ہے خود پاویں شراباں پین والا ہے جوا کھیڈن والا ہے بدکاریاں کرنے والا ہے تے کی آندا کہ میری بیٹی واسطے رشتہ کوئی نیک لب کے لے آؤ کدی کسی نے یہ نہیں کہا کہ میں برا ہاں تے میرا دماد بھی برا ہوئے کدی کسی نے یہ نہیں کہا کہ میں برا تے میرے بیٹے دی جڑی بیوی ہے میری بہو بن والی ہے بہو بری ہوئے جدو رشتے دی واری آندی ہے تے پلے پلے گناہگار اس بات دا اعتراف کردے نے کہ نیک ورگا بندہ بولو نیک ورگا بندہ کوئی نہیں نیک لوگ نیک ہی نے انہاں دی شان دے کیا کہنے انہاں دی عظمت دے کیا کہنے کہ گناہگاراں نے بھی اعتراف کیتا ہے کہ نیک ورگا بندہ کوئی نہیں جڑے صالحین نے انہاں دی اپنی ہی شان ہے انہاں دا اپنا ہی مقام ہے اور جڑے نیک لوگ نے وہ خود بھی نیکی کردے نے اور بالخصوص نیکی دا کوئی موقع بن جائے تے ضائع جان دیندے نیکی دا کوئی موقع بن جائے ضائع نہیں جان دیندے اور انہاں دی خواہش اور تڑپ یہ ہوندی ہے کہ یا اللہ سانو نیک بنا دے تے نیک لوگاں دا ساتھ عطا کر دے نیک بنا دے
تے نیک لوگاں دا ساتھ عطا کر دے۔ نیک بنن واسطے ضروری ہے کہ نیکاں دی صحبت اختیار کیتی جائے، کیونکہ صحبت دا ایک رنگ ہوندا ہے۔ اور تساں دیکھیا نہیں جڑیاں پرانے دور دیاں ماواں نے اپنے پتراں نو گھروں الوداع کرن لگ دیاں نے تے کی آندیاں نے، پترا تینوں کوئی نیک متھے لگے، اللہ تینوں کسے نیک دے متھے لا دوے، تے اللہ فرماندے نے نزلا من عند اللہ وما عند اللہ خیر للابرار۔ فرمایا نیک لوگاں واسطے اللہ دے کول بہت زیادہ خیر ہے، نیک لوگاں واسطے اللہ دے کول بہت زیادہ خیر ہے۔ جنت دیاں مہمانیاں نیک لوگاں واسطے اللہ نے تیار کر دیتیاں نے، اور جڑی دنیا تے عزت عطا کیتی ہے، جڑا دنیا تے احترام عطا کیتا ہے، اس عزت دے بھی کیا ہی کہنے کہ اللہ دے نبی جننے بھی آئے نے دنیا دے اندر او اے ہی خواہش کر دے رہنے اللہ سانو ہی نیک بنا دے تے نیکاں دا ساتھ عطا کر دے، اللہ سانو بھی نیک بنا دے تے نیک لوگاں دا ساتھ عطا کر دے۔ او اے ہی خواہش تے تڑپ رکھ دے رہنے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا قرآن اس بات دی شہادت تے گواہی دے رہا کہ اللہ دے پاک پیغمبر جتنے بھی آئے نے، اللہ دے نبی جتنے بھی آئے نے، انہاں نے اے ہی خواہش کیتی ہے اللہ نیک لوگاں دا ساتھ عطا کر دے۔ نہیں سمجھ آئی تے حضرت یوسف علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے بڑیاں مصیبتاں دے بعد، بڑے دکھاں دے بعد جڑا شان تے جڑا مرتبہ عطا فرمایا اس مرتبے دے کیا کہنے، اور جناب یوسف علیہ السلام دے سامنے پائی کھڑے نے، والدین بھی آ جاندے نے، انہاں ماپیاں نو یوسف علیہ السلام نے بڑی اہمیت دیتی ہے، بڑی عزت دیتی ہے، تے جناب یوسف علیہ السلام اللہ دا شکریہ ادا کر دینے، آندے کینے ربی قد آتیتنی من الملکی وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ جناب یوسف علیہ السلام اللہ دا شکریہ ادا کر رہے نے تے آندے کی نے ربی قد آتیتنی من الملکی، اللہ اے جیڑیاں حکومتاں تو عطا کیتیاں نے، اللہ جیڑیاں عزتاں تے عظمتاں دے نال مینوں ہمکنار فرمایا، اے اللہ ساریاں تیریاں مہربانیاں نے، اے سارا تیرا ہی فضل ہے، اے سارا تیرا ہی انعام ہے۔ وَعَلَّمْتَنِي مِن تعویل الاحادیث، اللہ جڑیاں خواباں دی تعبیر دا علم تو مینوں سکھا دیتا ہے، اے بھی تیرا میرے تے بہت بڑا انعام ہے۔ فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ، اللہ دنیا دے اندر بھی تو ہی میرا دوست ہے تے آخرت دے اندر تو ہی میرا دوست ہوئے گا۔ اللہ دنیا دے اتے انعام تے بڑے کیتے نے، اللہ دنیا دے اتے میرے تے فضل تے بڑا کیتا ہے، لیکن ہون میری ایک آخری خواہش ہے، آخری چاہت ہے، او کیے توفانی مسلمن، اللہ مینوں موت آئے تے اسلام تے آئے، اللہ مینوں موت آئے تے دین اسلام تے آئے، اللہ مینوں موت آئے تے تیری فرما برداری تے آئے، اللہ مینوں موت آئے تے کلمہ پڑھ دیاں ہی آئے، توفانی مسلمن وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ۔ اللہ موت
موت آئے اسلام تے آئے، موت آئے تے ایمان تے آئے، موت آئے تے کلمہ پڑھ دے آئے۔ اللہ تیرے اس بندے یوسف دی، نبی یوسف دی آخری التجا تے خواہش ہے وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ، اللہ مینوں ساتھ عطا کری تے نیک لوگاں دا عطا کری، مینوں ساتھ عطا کری تے نیک لوگاں دا عطا کری۔ او ماواں ایویں تے نہیں کرو پتر نو ٹردیاں دعاواں دیا کر دیا سن کہ اللہ تینوں کسے نیک دے متھے لا دے، نہیں سمجھ آئی تے ایک ہور نبی دے نال ملاقات کروا دیاں۔ اے نبی کون نے؟ جناب سلیمان علیہ السلام۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نکلے نے، لاؤ لشکر نال نے، جن بھی نال نے، انسان بھی نال نے، پرندے بھی نال نے، تے اللہ ذوالجلال والاکرام نے جڑا نقشہ کھچیا فرمایا وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ سلیمان علیہ السلام جا رہے ہیں، جن بھی نال نے، انسان بھی نال نے، پرندے بھی نال نے، انہاں ساریاں دا لشکر ترتیب دے رہے نے، لشکر نو ترتیب دے دیتا تے چل دیاں اگے ایک کیڑیاں دی بستی آ جاندی ہے۔ کیڑیاں دی بستی آئی، اللہ اکبر، تے کیڑیاں اپنیاں بلاں چوں باہر نکلیاں نے تے اپنی رعایا کیڑیاں دی جڑی ملکہ وہ اپنی رعایا نو مخاطب کر کے آندی ہے کہ سلیمان دا لاؤ لشکر آ رہا، تسی انج کرو اپنی بلاں دے اندر داخل ہو جاؤ، کتے توانو سلیمان اپنے پیراں دے تھلے نہ مد دوے، کتے او لشکر جڑا توانو اپنے پیراں تھلے نہ رون دوے، اپنی بلاں دے اندر داخل ہو جاؤ۔ اللہ دا کرنا ایسا ہویا، اللہ نے کیڑی دی اے بات سلیمان علیہ السلام تک پہنچا دیتی، سلیمان علیہ السلام تک پہنچا دیتی۔ جدو سلیمان علیہ السلام نے کیڑی دی اے بات سنی فرمایا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا، کیڑی دی گل سن کے تے سلیمان علیہ السلام مسکرا پہ، ہس پہ کہ ملکہ کیڑیاں دی بادشاہ اپنی عوام دی اینی خیر خواہ، اپنی عوام دی اینی ہمدرد کہ انہوں نے کہہ رہی اپنی بلاں دے اندر داخل ہو جاؤ۔ اللہ نے تے کیڑیاں نو بھی بڑیاں خوبیاں عطا کیتیاں نے نا، انہاں کیڑیاں دے عنوان تے کتاباں لکھن والیاں نے کتاباں لکھیاں کہ انہاں دی خوبی کی ہے کہ اللہ نے انہاں نو اکھاں عطا نہیں کیتیاں، اے صرف اپنی سنگن دی حس دے نال ہی رستہ تلاش کر لیندیاں نے، سنگن دی حس دے نال ہی انہاں نو پتہ ساڈی رہائش نو راہ کیڑا جاندا ہے، تے بلاں دے اندر جا کے نا انہاں نے اپنی الگ رہائشاں رکھیاں نے، جویں اسی اپنے باڈی گارڈ رکھنے ہاں، چوکیدار رکھنے ہاں، پھر ساڈے وزیر نے، مشیر نے، بادشاہ نے، انہوں نے بھی ایک پورا اپنا سسٹم چلایا ہے، تے جیڑی وہ خوراک سٹور کر دیا نے، جمع کر دیا نے، صدقے جاواں سبحان اللہ، جیڑا دانا لے کے جاندیا نے انہوں نے ثابت رہن دیندیاں، انہوں نے درمیان چو 2 ٹوٹے کر دیندیاں، او دانا گندم دا ہوئے، او دانا چاول دا ہوئے، او دانا ثابت دھنیے دا ہوئے یا کسی بھی چیز دا دانا ہوئے، انہوں نے 2 ٹوٹے، بولو انہوں نے 2 ٹوٹے، تو آڑے کول ایسی بانک ہے کہ چولاں دا دانا پھڑ کے کٹ لو، کیوں جی واہ سارے لوہار بیٹھے ہوئے چھے، کو آری پھڑ کے بلیڈ لے کے چاول دا دانا 2 ٹوٹے کر لیا جائے، ہے ایسی طاقت آڑے چھے، لیکن اللہ نے کیڑی نو کیسا لیزر کٹر دے دیتا، ہاں جی کیسا لیزر کٹر او دے منہ دے اندر فٹ کر دیتا کہ دانے نو 2 ٹوٹے کر دے دیا۔ خیر اے ملکہ اپنی رعایا دی بڑی خیر خواہ، دعا فرماؤ اللہ سانو بھی ساڈے خیر خواہ حکمران عطا کر دے،
ਕੀੜੀ ਦੀ ਗੱਲ ਸੁਣੀ ਤੇ ਸੁਲੇਮਾਨ ਅਲੈਹਿਸਲਾਮ ਮੁਸਕਰਾ ਪੈਂਦੇ ਨੇ। فتبسم ضاحكا من قولها وقال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين۔ کیڑی دی گل سن کے مسکرا پیندے نے تے اللہ دا شکریہ ادا کرنا شروع کر دیندے نے۔ آندے نے ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی، اللہ سانو توفیق دے دے اسی تیرا اور زیادہ شکریہ ادا کریے جیڑیاں تو نعمتاں دے نال سانو ہمکنار کر دیتا ہے۔ والا والدیا تے ساڈے ماپیاں تے جڑیاں نعمتاں کیتیاں نے اللہ اسی انہاں دا بہتا بہتا شکریہ ادا کریے۔ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ، سلیمان علیہ السلام دی دعا سونے دے پانی نہ لکھن دے قابل الفاظ نے۔ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ، اللہ تو سانو او عمل کرن دی توفیق دے جدے تے تو خود راضی ہو جائے۔ گل ہی دی رضا نال بندی ہے۔ جے بندہ ساری عمر نمازاں پڑھدا رہے تے رب نو پسند ہی نہ ہون تے بیڑا رڑ گیا نا پھر سارے دا سارا ہی۔ تے جے چند سکنٹاں دے اندر کتے نو پانی پلایا انہوں پسند آ جائے، نہیں سمجھے دے، جے چند سکنٹاں دے اندر، کیوں جی کنا کو ٹائم لگدا ہے، چند سکنٹاں دے اندر کتے نو پانی پلایا عرشاں والے خالق و مالک نو پسند آ جائے تے ساری زندگی دے گناہ ہی معاف کر دیندا ہے۔ یہ تے گل بندی او دی رضا نال، عمل انسان چھوٹا کرے یا بڑا کرے، جے رب راضی ہو گیا تے سمجھو بیڑا پار ہو گیا۔ تے ایویں تے نہیں سلیمان علیہ السلام اینی پیاری دعا کر دے وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ اللہ مینوں اپنی رحمت دے نال نیک لوگاں دے اندر شامل فرما، مینوں اپنی رحمت دے نال نیک لوگاں دے اندر شامل فرما۔ اللہ دے نبی جننے بھی آئے نے، انبیاء آئے نے، اتقیاء آئے نے، اولیاء آئے نے، او سارے دے سارے اے دعا کر دے رہے نے اللہ سانو نیک لوگاں دی صف اندر شامل فرما دے۔ اور جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والا قرآن ایک گواہی دے رہا ہے، انہاں نبیاں نے خواہش کیتی ہے، انہاں نبیاں نے دعا کیتی ہے، اللہ نے انہاں دی دعا نو شرف قبولیت دے نال نواز دیتا ہے۔ انہاں نے التجا کیتی ہے، اللہ نے انہاں دیاں دعاواں قبول فرما لیاں نے۔ اللہ فرماندے نے وَيَحْيَىٰ وَعِیسیٰ وَإِلیاس کُلٌّ مِّنَ الصَّالِحِینَ۔ اسی انہاں ساریاں نو نیک لوگاں دی صف اندر شامل کر دیتا، جننے نبی نے سارے نیک نے، سارے انو صالحین دی صف اندر شامل کر دیتا ہے۔ اور اللہ فرماندے نے جڑا تواڈے وچوں ہی دعا کرے گا اسی اونوں ہی نیک لوگاں دی صف اندر شامل کر دیاں گے۔
جڑا تواڈے وچوں دعا کرے گا، جڑا تواڈے وچوں التجا کرے گا، اسی اونوں ہی نیک لوگاں دا ساتھ عطا کر دیاں گے۔ کتے لکھیا فرمایا ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان ان آمنوا بربکم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار۔ اللہ اساں ایک بندے نو اعلان کر دیاں سنیا، انہیں اعلان کر دیتا، کی اعلان؟ ان آمنو بربکم، اپنے رب تے ایمان لے آؤ، فآمنا، اساں ایمان، بولو اساں ایمان، تھوڑی تھوڑی ہمت کرو، اساں ایمان لے آندا۔ اللہ اساں تیری من لئی، ہن ساڈی بھی من لے۔ کنا پیارا انداز ہے، اللہ اساں تیری من لئی، ہن ساڈی بھی من لے۔ او میرے او بندیو، تسی اپنی کیڑی منوانا چاہندے ہو؟ تے آندے نے ربنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا۔ اللہ ساڈی پہلی اے من لے کہ ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے۔ اللہ اساں ایک تیری مننی ہے، ایک ساڈی من لے، ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف کر دے، تے نال اسی آنے وتوفنا مع الابرار۔ اللہ سانو فوت کریں تے نیک لوگاں دے نال ہی فوت کریں۔ اللہ سانو موت آئے تے نیک لوگاں دے نال ہی آئے۔ اللہ سانو موت آئے تے نیک لوگاں دی صف اندر شامل فرما دیں۔ اللہ فرما دے نے ٹھیک ہے میں تانوں نیک لوگاں دی صف اندر شامل کر دیاں گا، پر ایک فارمولا تسی اپنا لو، ایک فارمولا تسی اپنا لو، تے میں تانوں نیک لوگاں دا ساتھ عطا کر دیاں گا۔ اللہ جی او فارمولا کی ہے، او نسخہ کی ہے؟ فرمایا من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ فرمایا او فارمولا اے وے کہ اللہ تے او دے رسول دے تابعدار بن جاؤ، اللہ تے او دے رسول دے فرما بردار بن جاؤ، تے نتیجہ کی نکلے گا؟ میں تانوں اونا لوگاں دی صف اندر شامل کر دیاں گا جیڑیاں انبیاء دیاں صفاں نے، میں تانوں شہداء دیاں صفاں دے اندر شامل کر دیاں گا، والصالحین تے تانوں نیک لوگاں دی صف اندر شامل کر دیاں۔ شرط ہے کہ اللہ تے او دے رسول دے فرما بردار بن جاؤ۔ تے فرما برداری کس طرح دی؟ کہ اللہ تے او دا رسول آکھے نماز پڑھو تے نماز پڑھنی، ہاں تھوڑا جا بھی بولو نا ذرا، کیوں جی فرما برداری یہ دا نا ہی ہے نا۔ تے جے اللہ تے او دے رسول آکھن نماز پڑھو تے اسی گھر بہ رہیے تے نیک لوگاں دا پھر ساتھ مل جائے گا؟ فرما برداری یہ دا نام ہے کہ اللہ تے او دے رسول کہہ رہے ہیں نماز پڑھو تے نماز پڑھنی شروع، روزے رکھو تے روزے رکھنے شروع۔ تے رمضان اجے آیا ہی نہیں، آ رہے آئے نا،
اللہ رمضان دیاں خوشیاں ویکھنا نصیب کرے، رمضان دیاں بہاراں ویکھنیاں نصیب کرے، اللہ رمضان دیاں برکتاں سمیٹنیاں نصیب کرے۔ کئیاں نو پہلے ہی پریشانی ہو رہی، موسم تے گرم ہو گیا، میری طبیعت خراب رہی ہے، میرے واسطے کوئی رعایت کر دیو۔ جے نیک لوگاں دی صف اندر شامل ہونا چاہنا پھر تے کچھ نہ کچھ تے کرنا ہی پائے گا نا، اللہ تے او دے رسول دی فرما برداری کرنی پائے گی۔ جے اللہ تے او دے رسول نے آکھیا نماز پڑھو تے نماز، روزہ رکھو تے روزے رکھنے پین گے، زکوٰۃ دیو تے زکوٰۃ دینی پائے گی، تراویاں آکھیاں تے تراویاں، ہولی ہولی بولے آجے تراویاں پڑھو گے انشاءاللہ۔ ہائے ہائے، تو میں دسیا سی کہ نیک لوگوں نے جڑے نیکی دا کوئی موقع ضائع جان دیں دے، موقع آ رہا نیکیاں دا، رمضان آ رہا تے اونا ضائع جان نہیں دینا۔ کئی ایسے بھی خوش نصیب ہونے نے، اونا نے اوکھیاں سوکھیاں ہو کے روزے رکھنے نے، کہن والیاں نے آکھنا یار تیری تے طبیعت ٹھیک نہیں، چل روزہ چھڑ لینا سی، تے جواب دیں دے نے پتہ نہیں اگلی واری نصیب ہونا کہ نہیں۔ کیوں جی، کئی ایسے بھی تو ہے نا پھر خوش نصیب جڑے پھر موقع ضائع نہیں جان دیں دے، وہ آندے نے ہون رکھ لئیے ہاں، پھر شاید زندگی دے اندر روزے رکھنے نصیب ہونے نے کہ نہیں۔ نیک لوگ اونے جڑے نیکی دا کوئی موقع ضائع نہیں جان دیں دے، بلکہ اپنے بچیاں دی بھی تربیت کر دینے کہ اللہ نے موقع دیتا اس موقع نو ضائع نہ جان دیا جائے۔ زندگی دا تے کوئی پتہ نہیں کدوں ختم ہو جائے، زندگی دا تے کوئی پتہ نہیں کدوں اختتام ہو جائے، موت دا تے کوئی پتہ نہیں کدوں آ جائے، اے جوانی دے اندر آ جائے، بڑھاپے دے اندر آ جائے، کسے نو کوئی پتہ نہیں کدوں موت آ جانی ہے۔ وہ اپنے بچیاں نو ہی تربیت کر دینے، اپنے بچیاں نو ہی عادت اے پاندے نے کہ روزہ رکھنا چاہیے دا، اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ آندے نے اسی خود بھی روزہ رکھ دے، اپنے بچیاں نو ہی روزے رکھوان دے، اسی خود بھی روزہ رکھ دے، اپنے بچیاں نو ہی عادت پاندے۔ جدوں بچے روزہ رکھ لیندے تے تانوں پتہ جدوں دوپہر دا وقت ہو جاندا ہے، بچے اپنی عادت دے مطابق اپنے ماپیاں کولوں کھان پین واسطے کچھ منگدے نے، انہاں نوں بھوک ستاندی ہے، انہاں نوں پیاس ستاندی ہے، تے وڈیاں نالوں بچے جڑے نے ذرا جلدی صبر دا دامن چھوڑ جاندے نے، وہ اپنے ماپیاں نوں ستاندے نے کہ سانوں کھان پین واسطے کچھ دے دیتا جائے۔ میں صحیح بخاری دے اندر پڑھیا کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بچیاں نوں روزہ رکھوا دیندے، بچے ستاندے، بچے کھان پین واسطے چیزاں منگ دے، تے روئی لے کے روئی دے کھلونے بنا کے انہاں بچیاں نوں بہلایا جاندا، روئی دے کھلونے بنا کے، کدی او دی کوئی شکل بنا دیتی، کدی کوئی شکل بنا دیتی، مختلف شکلاں بنا کے روئی دے کھلونے بنا کے انہاں نوں بہلایا جاندا۔ صحابہ آندے نے اسی انہاں نوں اینا بہلاندے کہ حتیٰ کہ افطاری دا وقت ہو جاندا۔ اے نے نیک لوگ جنہاں نے کوئی موقع ضائع جان نہیں دینا، خود بھی نیکی کرنی ہے تے دوجیاں نوں بھی نیکی دی عادت پانی ہے، خود بھی نیک بننا ہے تے دوجیاں نوں بھی نیکی دی عادت پانی ہے۔ انہاں نے خود بھی رمضان دے اندر درس سننا ہے تے دوسریاں نوں بھی ہولی ہولی بولیا جی دوجیاں نوں بھی، یہ نہیں کہ انہاں نے نہ آپ سننا ہے نہ دوجیاں نوں سنن دینا، نہ آپ بہنا نہ دوجیاں نوں بہن دینا۔ سلام پھرن دی دیر بس سب تو پہلا اٹھ کے اے نہیں نسنا مسیتوں باہر۔ کئیاں دے تے حالات ایسے ہوندے نے کہ بویوں وڑ دے نے جماعت کھلون لگی ہے،
ਅੱਛਾ ਅੱਜ ਕੋਈ ਬਾਹਰੋਂ ਮੌਲਵੀ ਆਇਆ, ਲੈ ਫਿਰ ਘੰਟਾ ਪਾਰ ਹੀ ਨਿਕਲਦੇ ਹੋ। ਤੇ ਉਸ ਟਾਈਮ ਜਾ ਕੇ ਕੰਮ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਤੇ ਸਾਰੇ ਸੌਂਦੇ ਵੀ ਨਹੀਂ, ਇਹ ਵੀ ਮੈਨੂੰ ਪਤਾ, ਸਾਰੇ ਸੌਂਦੇ ਵੀ ਨਹੀਂ। ਜੇ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਨਲਾਈਨ ਨੇ, ਤੇ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਦੱਸਦਾ ਵਾਲਾ। ਫਿਰ ਆਂਦੇ ਹੋ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦਾ ਹੀ ਪਤਾ। ਜਾ ਕੇ ਭਾਵੇਂ ਘੰਟਾ ਘੰਟਾ ਮੋਬਾਈਲ ਚਲਾਉਂਦਾ ਰਵੇ, ਲੇਕਿਨ 20 ਮਿੰਟ ਬਹਿ ਕੇ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਦਰਸ ਸੁਣਨਾ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਤੇ ਜਦੋਂ ਇਹ ਉੱਠ ਕੇ ਗਿਆ ਨਾ, ਇਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਜਿਹੜੇ ਦੂਜੇ ਜਾਣਦਾ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਵੀ ਫਿਰ ਇਹਦੇ ਖਾਤੇ ਹੀ ਜਾਣਾ ਕੰਮ ਸਾਰਾ। ਸਮਝਦੇ ਹੋ ਪਏ? ਆਪ ਵੀ ਮਹਰੂਮ ਤੇ ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਵੀ ਮਹਰੂਮ ਕੀਤਾ। ਹਾਂ ਠੀਕ ਹੈ, ਜਿਹਦੀ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਕਿਸੇ ਦੀ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਜਾ ਸਕਦਾ, ਲੇਕਿਨ ਬਿਲਾ ਵਜ੍ਹਾ ਖਾਮ ਖਾ ਬਹਾਨੇ ਕਰਦੇ ਆ کہ میری طبیعت ڈھلی ہے, مینوں نیند آ رہی ہے, مینوں یہ وے مینوں وہ ہے, تے درس نہ سننا, اللہ دے احکامات نو نہ سننا, دین تو بہت بڑی محرومی ہے, نیکی تو بہت بڑی محرومی ہے. خود بھی نیک بننا تے دوجیاں نو بھی بولو نیک بنانا, آپ بھی درس سننا تے دوجیاں نو بھی. تھانوں پتہ جڑا بندہ درس دین واسطے آندا پیا کنی محنت کر کے آ رہا. میں ایک دن استاداں نو پوچھا, استاد جی رمضان چ تہاڈا شیڈول کی ہوندا؟ آندے نے ساڈا روزہ جڑا نا عوام دا 12 گھنٹیاں دا ہوئے تے ساڈا 14 دا ہوندا. تساں تے 5 منٹ پہلا اٹھ کے سیری کرنی ہے, سیری کر کے تے نال مسجد دے اندر آ جانا, تے جنہاں نو ادھا گھنٹہ ایتھے پہنچن لگیاں لگنا. کیوں جی وہ ادھا گھنٹہ مزید پہلا اٹھن گے کہ نہیں, پھر انہوں نے کھانا بھی کھانا ہے. تو تساں 5 منٹ پہلا اٹھ کے سیری کھا لینی ہے, تے نماز تے جماعت دے درمیان جڑا وقفہ ہونا ہے, تانوں پتہ پھر پیٹ بھی ادوں تنگ کردا, کسے نو گیس دی پرابلم, کسے نو کوئی پرابلم. تساں تے وہ 10 منٹاں دے اندر سدھیاں پدریاں ہو جانا, تے جن نے سفر کر کے جانا وہ مزید ادھا گھنٹہ مزید پہلا اٹھے گا کہ نہیں, گھنٹہ ہو گیا. پھر انہیں بھی کھانا پینا ہے, معاملات کرنے نے, ہاں جی گڈی نو سدھیاں پدریاں کرنا ہے, سارے لوازمات کردیاں کراندیاں 2 گھنٹے انہوں اضافی چاہیے نے, وہ بھی اس واسطے کہ وہ شہر دا خطیب ہے. تے جے وہ شہروں باہر دا ہوئے تے وہ کھاتا وکھرا ہے. جیڑا بندہ 2 گھنٹے تواڈے نالوں لمبا روزہ رکھے, 2 گھنٹے پہلا اپنے بیوی بچیاں نو چھڈ کے آئے, تسی 20 منٹ دا بیان نہیں سن سکتے, تسی 20 منٹ اللہ تے دے رسول دیاں گلاں نہیں سن سکتے. حالانکہ وہ اس واسطے نہیں آیا کہ میری سنو, وہ کدی سنان آیا؟ وہ 2 گھنٹے پہلا تیار ہو کے تواڈے کول پہنچ گیا, تے ساڈے کول 20 منٹ ٹائم نہیں. اللہ سانو ہدایت نصیب فرمائے. خود بھی نیک بننا تے نیکی پھیلانی بھی ہے, خود بھی درس سننا ہے, دوسرے نو سنانا ہے, خود بھی روزہ رکھنا ہے تے دوجیاں نو بھی رکھانا ہے. صحابہ آندے نے اسی اپنے بچیاں نو بہلایا کر دے, روزہ رکھن دی عادت پایا کر دے, خود بھی تراویاں پڑھنیاں نے تے دوجیاں نو بھی ترغیب دینی ہے. کیونکہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے, من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ. جن نے رمضان دا مہینہ قیام کیتا او دے سارے پچھلے گناہ, وہ دے سارے پچھلے گناہ کی کیتا, قیام کیتا, تراویاں پڑھیاں, تراویاں پڑھیاں, کھیل تماشا نہیں کیتا کہ اگے تراویاں کھلوتیاں نے اے پیچھے موبائل چلان دیا, اگے تراویاں کھلوتیاں نے اے پیچھے جناب ٹولا بنیا تے گپا مارن دیا, تے 2 دنیا جہان دے لطیفے تے ہانگرے مار دینے پا, نہ انہاں نو مسجد دا حیا تے نہ انہاں نو قرآن دا حیا. تراویاں پڑھنیاں نے رمضان دے مہینے دے اندر, تے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا کہ جیڑا بندہ جماعت دے نال قیام کردا,
امام دے نال قیام کردا، امام نے عشاء دی نماز پڑھائی، انہاں وی عشاء دی نماز پڑھی، امام نے تراویحاں پڑھائیاں، انہاں نے بھی تراویحاں پڑھیاں، امام نے وتر پڑھائے، انہاں نے بھی وتر۔ جیڑا بندہ امام دے نال عشاء دی نماز پڑھدا، تراویحاں پڑھدا، وتر پڑھدا، آپ فرماندے نے اللہ او دی ساری رات ہی عبادت دے اندر لکھ دیندے۔ پر گل امام دے نال پڑھن دی ہے، اے ہوئی تے عمل صحابہ دا اللہ نو اینا پسند آیا کہ پیارے پیغمبر علیہ السلام نے ایک دن تراویحاں پڑھائیاں، دوسرے دن پڑھائیاں، تیسرے دن پڑھائیاں، پیارے پیغمبر علیہ السلام نے تراویحاں پڑھائیاں نے، پھر ایک دن صحابہ انتظار کر رہے نے کہ اللہ دے نبی کدوں آن گے تراویحاں پڑھان گے، آپ آئے۔ معلوم ہویا آپ نے پڑھانیاں سن پا پڑھائیاں، کئی آندے نے یار تینا دینا تو ود کتھے لکھیا، تینا دینا تو ود کتھے لکھیا، تے صحابہ ایویں ہی پڑھن آ گئے نے۔ وہ ایمانداری نال دسو صحابہ ایویں ہی پڑھن آ گئے سن؟ صحابہ آئے نے پڑھن واسطے، تے آپ نے یہ تے نہیں فرمایا کہ تینا دینا تو ود جماعت ہی جائز نہیں، جاؤ کرو کری، کیوں جی یہ فرمایا؟ آپ فرماندے نے میں اس واسطے نہیں آ رہا، تہاڈا جماعت دے نال تراویحاں پڑھنا اللہ نو اینا پسند آیا کتے اللہ تہاڈے تے فرض ہی نہ کر دین۔ تہاڈا جماعت دے نال تراویحاں پڑھنا اللہ نو اینا پسند آیا کہ اللہ کتے تہاڈے تے فرض ہی نہ کر دین۔ اللہ اکبر، اینا عظیم عمل۔ تراویحاں خود پڑھنیاں نے، لوگاں نو پڑھن دی ترغیب دینی ہے، نیک بننا ہے، لوگاں نو نیک بنن دی ترغیب دینی ہے، پھر اللہ تانوں نیک لوگاں دی صف اندر شامل فرما دیں گے، کیونکہ تساں او فارمولا اپنا لیا جڑا فارمولا اللہ نے بیان کیتا، من یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اگر تسی اللہ تے او دے رسول دے فرما بردار بن جاؤ گے، اللہ تانوں نیک لوگاں دا ساتھ عطا کر دیں گے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔